الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني
علما رب زدني علما اللهم انفعني بما علمتني وعلمني بما ينفعني وزدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑائی اللہ ملک الالام دی ذات واسطے ہے بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحبوں بزرگوں عزیز ساتھیوں چند دن قبل ہی ربیع الاول دا مہینہ مکمل ہوئے اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی آمد بھی ہوئی ہے تے اسے مہینے اندر نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت بھی فرما کے گئے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو قبل عرب دے جو حالات سن تساں سب احباب نو علم ہے بتاں دی لات منات دی پوجا کیتی جاندی سی یتیماں نو منحوس سمجھیا جاندا سی اور بیٹیاں دے نال نفرت کیتی جاندی سی بیٹیاں نو آر سمجھیا جاندا سی بیٹیاں نو زندہ درگور کیتا جاندا سی آمینہ دے لال اس دنیا دے تشریف لے آئے لوگانو ایک اللہ ملک الالام دی طرف بلایا نبی پاک علیہ السلام تشریف لے آئے آمینہ دے لال علیہ السلام نے لوگاں دے سامنے یتیماں دے حقوق بیان کیتے یتیماں نو عزت مل گئی نبی محترم علیہ السلام تشریف لے کے آئے آپ نے بیٹی دی عزت بیٹی دا مقام بیٹی دا مرتبہ
انہاں لوگاں دے سامنے بیان کیتا پیغمبر دی آمد تو قبل جنہ بیٹیاں نہ لوگ نفرت کر دے سن، نبی پاک دی آمد تو بعد انہاں بیٹیاں نہ لوگ محبت تے پیار کرنے والے بنے۔ آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ بیٹی دی عظمت، بیٹی دی رفعت، بیٹی دی شان اس حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کران۔ اللہ احکم الحاکمین دے حضور دعا ہے میں جو کچھ بیان کران اللہ میرے سمیت سبنا نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ کو ابتدا دے اندر دعا فرماؤ اللہ ملک الالام میرا شرع صدر فرمائے اور حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے اس بات کو سمجھ لیجئے کہ نبی پاک علیہ السلام دی آمد تو قبل بیٹیاں نال محبت کیتی جاندی سی۔ جس گھر دے اندر بیٹا پیدا ہو جاندا ایک دوسرے نو مبارکاں دتیاں جاندیاں سی، اور جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی بیٹی نو آر جانے جاندا، بیٹی نال نفرت کیتی جاندی۔ ایدی وجہ یہ سی کہ انہاں نو اج تک بیٹی دے مقام اور بیٹی دے مرتبے دا ہی نہیں پتا۔ کسے نے آگے انہاں نو بیٹی دی عظمت ہی نہیں دسی کہ بیٹی دی عظمت، بیٹی دا مقام اور بیٹی دی شان کیا۔ آمینہ دے لال علیہ السلام تشریف لے کے آئے، پھر آمینہ دے لال علیہ السلام دے قلب اطہر تے اللہ احکم الحاکمین نے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ نے قرآن دے اس مقام تے بیٹے اور بیٹیاں دونوں دا ذکر کیتا ہے، لیکن بیٹی دی عظمت، بیٹی دے مقام اور بیٹی دی شان اللہ پاک نے کس طرح ودایا ہے۔ آؤ ذرا اللہ ملک الالام دا قرآن سماعت فرماؤ۔ اللہ ملک الالام دا قرآن کی اعلان فرما رہے ہیں، سپارہ 25واں نکل آیا ہے، سورت دا نام سورت الشورى۔ آؤ ذرا اس سورت دا آخری رکوع ہے، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے محبوب پیغمبر علیہ السلام نے اعلان فرما دیجئے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ ملک الالام نے اپنے پاک قرآن دے اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے للہ ملک السماوات والارض، فرمایا زمین و آسمان دی بادشاہی اللہ ملک الالام واسطے، زمین و آسمان دی بادشاہی اللہ ملک الالام واسطے ہے۔ اگے فرمایا یخلق ما یشاء، فرمایا او اللہ جنوں چاہے پیدا کر دے وے، اللہ جو چاہے تخلیق کر دے وے، پیدا کر دے وے۔ فرمایا یہب لمن یشاء اناسا، فرمایا او اللہ چاہے تے بیٹیاں پیدا کر دے وے، او اللہ چاہے تے بیٹیاں پیدا کر دے وے۔ اللہ ملک اللہ نے اس آیت مبارکہ دے اندر پہلے بیٹیاں دا ذکر کیتا، فرمایا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام فرماتے نے او اللہ چاہے تے بیٹیاں عطا
کر دے وے او اللہ چاہے تے بیٹے عطا کر دے وے حضرات سایت مبارکہ دے اندر اللہ ملک اللہ نے پہلے بیٹیاں دا ذکر فرمایا امام ابن القیم رحمت اللہ علیہ لکھ دے نے پہلے بیٹیاں دا ذکر کرن تو مراد اے وے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلا بیٹیاں نو آر جانیا جاندا سی بیٹیاں نال نفرت کیتی جاندی سی اس واسطے اللہ ملک اللہ نے پہلے بیٹیاں دا ذکر کر کے انہاں لوگاں نو اعلان فرما دیتا لوگوں بیٹی دی بڑی عظمت ہے بیٹی دا بڑا مقام ہے بیٹی دی بڑی شان ہے اور بیٹی نو اس واسطے بھی پہلے ذکر کیتا گیا کہ عورت کمزور ہوندی ہے اس واسطے بیٹیاں دی نسبت بیٹی دا زیادہ خیال رکھنا ہے بیٹیاں دی نسبت بیٹی نال زیادہ محبت کرنی ہے بیٹی نال زیادہ پیار کرنا ہے حضرات پتہ کی چلے مرضیاں اس مالک دیاں مرضیاں پروردگار دیاں اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے وے اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے وے اگے اللہ ملک اللہ دا قرآن کی اعلان فرما رہے ہیں فرمایا او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء حکیما فرمایا او اللہ جنوں چاہے بیٹیاں دے وے او اللہ جنوں چاہے بیٹے دے وے اگے فرمایا او یزوجہم ذکرانا و اناسا او اللہ جنوں چاہے بیٹے بھی دے دے وے تے بیٹیاں بھی دے دے وے یعنی رلوی بارش پا دے وے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا فرمایا وہ اللہ جنوں چاہے نہ بیٹی دے وے نہ بیٹا دے وے مرضیاں میرے مالک دیاں مرضیاں پروردگار دیاں حضرات سایت مبارکہ تو ایک گل سمجھ دے اندر آ گئی کہ بیٹی دین والا بیٹا دین والا اللہ دوسری یہ بھی گل سمجھ آ گئی کہ اللہ ملک اللہ نے پہلے بیٹیاں دا ذکر کیتا بلکہ اللہ ملک اللہ نے بیٹیاں دا ذکر کر کے لوگوں نے اعلان کر دیتا دس دیتا لوگوں بیٹی دی عظمت بڑی زیادہ ہے بیٹی دی شان تے بیٹی دا مقام بڑا زیادہ ہے آؤ ذرا اللہ ملک اللہ دے قرآن دا اگلا مقام سنیا جے ذرا عرب دے اندر نبی پاک دی آمد تو پہلا جدے گھر دے اندر بیٹی پیدا ہو جاتی جدے گھر دے اندر اللہ اپنی رحمت نازل کر دیتا او دا دی حالت کی ہوندی سی اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ ذو الجلال والکرام دا قرآن سنیا جے اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ فرماندے نے عرب دے اندر جنوں بیٹی دی بشارت دیتی جاندی جنوں بیٹی دی خوشخبری دیتی جاندی کہ ویر میرے بھائی اللہ نے تیرے گھر دے اندر بیٹی نازل کیتی ہے اللہ نے تینوں اپنی رحمت عطا کیتی ہے اللہ ذل جلال والاکرام فرماندے نے او دا چہرہ غم دے نال کالا ہو جاندا او دا چہرہ غم دے نال سیاہ ہو جاندا ظل وجهه مسودا وهو كظيم وہ پریشان ہو جاندا انج سمجھ لو اس بندے دی مت ہی ماری جاندی کہ میرے نال ہویا کی میرے نال بنیا کی آؤ ذرا توجہ کرے ہدے اللہ ملک اللہ دے قرآن دا اگلا مقام فرمایا یتوارا من القوم من سوء ما بشر به ایمسکو علی ہون ام یدسہ فی التراب الا ساء ما یحکمون
اللہ ذل جلال والاکرام نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے جدے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی او دا وس نہ چلدا او اپنے گھروں باہر نکل جاندا, او دا وس نہ چلدا اپنی بیٹی نو زندہ درگور کر دیوے. ام یدسہ فی التراب, اپنی بیٹی نو زمین دے اندر تھنسا دیوے, اپنی بیٹی نو زمین دے اندر دبا دیوے. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تو قبل جڑے حالات سن انہاں دا ذکر اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا کہ لوکی بوجھ دے پیسن قبرانو کئی حجرانو کئی شجرانو اونا در در دے پجاریاں نو سونا ایک در دے جھکان آیا کائنات دا گلہ امام آیا کائنات دا گلہ امام آیا اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ بورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ بورے آ جاندا سی اونا بے کس تے مظلوماں لئی اور رحمت دا پیغام آیا کائنات دا کلہ امام آیا کائنات دا کلہ امام آیا. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلا بیٹیاں نو آر جانیا جاندا, بیٹیاں نال نفرت کیتی جاندی. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے, آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے انہاں لوگاں نو بیٹی دی عظمت اور شان دے حوالے نال دسیا کہ بیٹی دی عظمت کیا ہے, بیٹی دی شان کیا ہے. آئیے ذرا توجہ کیجئے, بیٹیاں نو اللہ ملک اللام نے پیدا فرمایا اور پھر اللہ ملک اللام نے جس گھر دے اندر بیٹی پیدا فرمائی انج سمجھ لو اللہ ملک اللام نے اس گھر دے اندر اپنیاں رحمتاں دا نزول فرما دی. امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دے بیٹے نے, انہاں دا نام صالح ہے رحمت اللہ علیہ. امام صالح رحمت اللہ علیہ بیان کر دینے آندے نے جدوں بھی اللہ ملک اللہ مینوں بیٹی عطا کردا, جدوں بھی میرے گھر دے اندر اللہ دی رحمت آندی, آندے نے میرے ابا جان احمد ابن حنبل رحمت اللہ علیہ چل دے میرے گھر دے اندر آیا کر دے تے آ کر کے مینوں تسلیاں دیا کر دے تے مینوں کیا کر دے اے میرے بیٹے لا تحزن غم نہیں کرنا, اے میرے بیٹے پریشان نہیں ہونا, نال اے بات دا اعلان کریا کر دے کیا کر دے الانبیاء کانوا آباء بنا امام صالح رحمت اللہ علیہ فرماتے ہیں میرے ابا جان مینوں آ کے کیا کرتے پتر پریشان نہ ہو, پتر غم نہ کر. انبیاء علیہ السلام بھی بیٹیاں دے باب سن, کثیر تعداد دے اندر انبیاء نو اللہ پاک نے بیٹیاں کی بیٹیاں عطا کیتیاں. اس واسطے میرے پتر پریشان نہ ہویا کر, ٹینشن نہ لیا کر. حضرات آئیے ذرا توجہ کیجیے, ایک اور امام صاحب سے متعلق میں پڑھ رہا سا, امام ابن القیم رحمت اللہ علیہ فرماندے نے آندے نے جائز نہیں کہ جدوں بیٹا پیدا ہوئے بیٹی دی پیدائش تے بیٹے دی پیدائش تے ایک دوسرے نو خوشخبریاں دیو, بیٹے دی پیدائش تے ایک دوسرے نو مبارکباد دیو جی تانوں مبارک ہوئے اللہ تعالی نے تانوں بیٹا عطا کیتا, تانوں خوشخبریاں ہون اللہ تعالی نے تانوں بیٹا عطا کیتا. تے جدوں بیٹی پیدا ہوئے کوئی مبارکباد ہی نہیں دتی جا رہی. امام ابن القیم رحمت
रहमतुल्लाह अलैह फरमाते ने ये सरासर मुनाफकत है कि बेटे दी पैदाइश से मुबारकां दित्तियां जान ते बेटी दी पैदाइश से कोई मुबारक ना दित्ती जाए, बेटे दी पैदाइश से मिठाइयां तकसीम कीतियां जान ते बेटी दी पैदाइश से किसी दा मुंह नहीं सीधा हो रहा। हजरात सरासर तेरे मेरे मुआशरे दी मुनाफकत है। चाहिदा ते ए सी जदों बेटा पैदा होए उदों मुबारक दित्ती जांदी है ते बेटी दी पैदाइश ते भी मुबारक दित्ती जाए, बेटी दी पैदाइश ते भी एक दूसरे नूं मुबारकां दित्तियां जान, बेटी दी पैदाइश ते भी मिठाइयां तकसीम कीतियां जान। आई जरा तवज्जो कीजिए हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं अल्लाह मालिकुल अल्लाह ने 3 बेटे ते 4 बेटियां अता कीतियां। मेरे मुर्शिद पाक नूं अल्लाह ने बेटे अता करके ते वापस ले लै बेटियां अल्लाह मालिकुल अल्लाह ने मेरे महबूब नूं अता कीतियां। कदी भी मेरे पैगंबर ने बेटियां वल वेख के मथे वट नहीं पाया, कदी भी मेरे पैगंबर ने बेटियां नूं आर नहीं जानिया, बेटियां नाल नफरत नहीं कीती। हमेशा मेरे पैगंबर बेटियां नाल मुहब्बत करया करदे, हमेशा मेरे पैगंबर बेटियां नाल प्यार करया करदे। हजरात चाहिदा भी ए कि बेटियां नाल मुहब्बत कीती जाए, बेटियां नाल प्यार कीता जाए। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी सब तो छोटी बेटी सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा जदों मां जी सैयदा खदीजा बिन कुबरा रज़ियल्लाहु तआला अन्हा हयासन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे अंदर आन दा वक्त हुंदा ते मां जी सैयदा फातिमा नूं तैयार कर देंदियां। उधरों आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम घर दे अंदर दाखिल होंदे, घर दे अंदर दाखिल हो के मेरे पैगंबर सलाम बुलांदे। उधरों नबी पाक दी छोटी बेटी सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा इंज थोड़दियां होइयां नबी पाक नजदीक आ जांदियां। नबी पाक भी नीचे बैठ के अपने दोनों हाथ फैला देंदे, बेटी आके नबी पाक दे सीने दे नाल लग जांदी, बेटी आके अपने अब्बू जान दे सीने दे नाल लग जांदी। मेरे पैगंबर अपनी बेटी दे बोसे लिया करदे, मेरे पैगंबर अपनी बेटी नाल मुहब्बत करया करदे। हजरात ते बचपन दा वाक़या है जदों सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा दा निकाह हो गया। उस तो बाद भी सैयदा जदों तशरीफ लैके आंदियां मेरे पैगंबर खुद अपनी बेटी दा इस्तकबाल करदे, मेरे पैगंबर खुद अपनी बेटी नूं अपने सीने दे नाल लगांदे। ते अज दा मुसलमान अपनी बेटी नूं विआह देंदा है, अपनी बेटी दी शादी कर देंदा है, फिर उहदा ख्याल ये हुंदा है हुण मेरी धी मेरे घर दे अंदर ना आए, हुण मेरी बेटी अपने ससुराल ही रवे, कदी भी मेरे घर दे अंदर ना आए। घर दे अंदर अगर बेटी आ भी जांदी है ते जिहड़े भरा ने अपनी भैन नूं वेख के आर जांदे ने, अपनी भैन नूं नफरत दियां निगाहां नाल वेंदे ने। हुण साडे घर आ गई है खाण वास्ते, हुण साडे घर आ गई है रहण वास्ते। ना ना वीरेओ भैनां नाल मुहब्बत करया करो, भैनां नाल प्यार करया करो, इन्हां बेटियां नमानियां नाल मुहब्बत करया करो। ससुराल तो बाद एक मापियां दा इत्ते घर हुंदा है जिहदे अंदर बेटियां ने आके रहना हुंदा है, जिहदे अंदर बेटियां ने आके 2-4 दिन गुजार रहे हुंदे ने। हजरात आइए जरा तवज्जो कीजिए। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने ऐलान फरमाया, आका फरमांदे ने ला तुकरिहुल बना आका फरमाते ने लोगो बेटियां नाल नफरत ना करया करो, बेटियां नूं आर ना जानिया करो, बेटियां नूं ना पसंदीदा ना जानिया करो। मेरे आका फरमाते ने बेटियां ते मुहब्बत करने वाली शै ने, बेटियां ते प्यार करने वाली शै ने। इन्हां बेटियां नाल मुहब्बत करया कर, इन्हां बेटियां नाल प्यार करया कर, इन्हां बेटियां नूं सीने दे नाल लगाया कर। 4 दिन जेड़े इन्हां बेटियां तेरे घर दे अंदर गुजारने ने, इन्हां नूं मुहब्बत ते प्यार दे नाल रखया कर। आइए जरा तवज्जो कीजिए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी जुबान मुबारक दे नाल इरशाद फरमाया, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जिस आदमी नूं जिस शख्स नूं अल्लाह मलिकुल अल्लाह ने 3 बेटियां अता कीतियां, जिन्हों अल्लाह ने 3 बेटियां दितियां, नाल आका फरमाते ने फसबाराहुन्ना 3 बेटियां अल्लाह पाक ने दितियां।
صبر کردا ہے خوشی دے نال اپنی بیٹیاں دا استقبال کردا ہے اگے فرمایا وا اطعمہن اپنی بیٹیاں نو کھلاندا ہے وسقاہن اپنی بیٹیاں نو پلاندا ہے وکساہن اپنی بیٹیاں نو اپنی حیثیت دے مطابق کھلاندا پلاندا پہناندا ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ ملک العالم دے دربار دے اندر اے تینے بیٹیاں باپ تے جہنم دے درمیان کاڑ بن جان گیاں باپ تے جہنم دے درمیان ایک دیوار بن جان گیاں یعنی اپنے باپ نو جہنم اندر نہیں جان دین گیاں اپنے باپ نو جہنم دے دروازے کولوں بچا کے تے رب دی جنت دا مہمان بنا دین گیاں پھر کیوں تو اج بیٹیاں نال نفرت کرنا ہے پھر کیوں تو اج اپنی بیٹیاں نو آر جاننا ہے پھر کیوں تو اج اپنی بیٹیاں تو دور دور نسنا ہے اپنے پتر نو سینے دے نال لگائے اپنے پتر دا متھا چومے اپنے پتر دا منہ چومے لیکن جدوں بیٹی دی واری آئے تو اپنی بیٹی ول ویکھے وی نہ محبت نال جدوں بھی اپنی بیٹی ول ویکھے متھے وٹ پا لوے جدوں بھی تیری بیٹی تیری طرف دوڑ کے آئے اپنا رستہ بدل لوے حضرات انہاں اکھاں نے کئی ایسے باپ ویکھے نے جڑے بیٹیاں نال تے بڑی محبت کردے نے لیکن بیٹیاں نال محبت نہیں کردے او یار مزہ تے تاں آئے گا جنی محبت بیٹے نال کرنا ہے جنی محبت پتر نال کرنا ہے اونی محبت ہی دھی نال بھی کریا کر اونی محبت اس بیٹی نال بھی کریا کر او یار بیٹیاں تیرے میرے کولوں کی منگدیاں نے صرف اور صرف محبت منگ دیاں نے صرف اور صرف پیار منگ دیاں نے میں سوشل میڈیا تے ایک ویڈیو دیکھی ایک باپ انہیں کموں پیش اپنے 3 بچیاں نو موٹر سائیکل تے بٹھایا ہے تے پٹرول پمپ تے اپنی گڈی کھڑی کردا ہے پٹرول پمپ تے اپنی بائک کھڑی کیتی ہے جیڑی بچی اودی بیٹی ہے انہیں اپنے پائی نو ہاتھ ماریا اس بیٹی نے اپنے بھرا نو زمین تے گرا دیتا ہے وہ جڑا انہاں دا باپ دوڑ کے آیا ہے تے بیٹی نو مارن لگ گیا ہے بیٹی نو کٹن لگ پیا ہے اتنا ماردا ہے اتنا ماردا ہے اتنا ماردا ہے انہاں گناہگار اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے کہ کیا ایک باپ اتنا ظالم بھی ہو سکدا ہے کیا ایک باپ اتنا سفاک بھی ہو سکدا ہے جڑا پتر نو تے سینے نال لاندا ہے پیا جڑا پتر نال تے محبت کردا ہے پیا لیکن تینوں ماری جا رہے ہیں تینوں ماری جا رہے ہیں حضرات عرب دے اندر تے لوگ اپنی بیٹیاں نو زندہ درگور کر دیا کرتے سن اج تیرے میرے معاشرے دے اندر بھی لوگاں نے اپنی بیٹیاں نو قتل کرنا شروع کر دیتا بیٹی اللہ نے مینوں کیوں دتی میں تے اللہ کو بیٹے دا سوال کیتا سی میاں والی دے اندر ایک صفاک باپ نے اپنی بیٹی نو چھوٹی جی بیٹی نو گولی مار کے ذبح کر دیتا گولی مار کے اپنی بیٹی نو قتل کر دیتا شکر گھر دے اندر ایک باپ اپنی بیٹیاں نو سیر کروان دے بہانے لے کے جاندا ہے تے بیٹیاں نو نہر دے اندر تکا دے کے تے ڈوب کے مار دیندا ہے انہاں بیٹیاں دا قصور دسو انہاں بیٹیاں دا قصور کیے انہاں بچیاں دا قصور کیے انہاں نمانیاں دا قصور اے وے کہ تیرے گھر دے اندر پیدا ہو گئی ہیں یہ تیرے گھر دے اندر رحمت بن کے آئی ہیں یہ تیرے گھر دے اندر اللہ ملک العالم دی رحمت بن کے آئی نے حضرات چھوٹیاں چھوٹیاں بچیاں اپنے باپ نو مخاطب کر کے کہندیاں ہون گیاں نا او باپ جیڑا اپنی بیٹیاں نو زندہ درگور کرے او باپ جیڑا اپنی بیٹیاں نو نہراں دے اندر سٹے بیٹیاں زبان حال نال بول کے آندیاں ہون گیاں نا کہ نہ میں رواں تے نہ میں پیسے منگا تے نہ تیرے والا آواں ابا جی نہ میں رواں تے نہ میں پیسے منگا تے نہ تیرے والا آواں باپ مینوں کلیاں چھڑ
کے نہ جاویں بابل مینو کلیا چھڑ کے نہ جاویں میں تے روندی روندی مر جاواں تے جس دن روز قیامت ہوسی تے جس دن روز قیامت ہوسی تے اللہ دے دربارے ابو اوتے لب لوانگی تینوں تے بدلے لے لوانگی سارے کل قیامت دا دن ہوئے گا اللہ مالک العالم دا دربار لگا ہوئے گا اے چھوٹیاں بیٹیاں اے نمانیاں بیٹیاں اے جنہاں نو مار دے سو جنہاں تے ظلم کر دے سو جنہاں نو ویکھ کے متے وٹ پاندے سو او لوگ جڑے اپنی بیٹیاں نو زندہ درگور کر دے سن بیٹیاں اپنے باپاں نو بلان گیاں اپنے اماں پیاں نو بلا کے سوال کرن گیاں وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ ابا جی میرے سوال دا جواب دو مینوں قتل کیوں کیتا گیا مینوں کیوں زندہ درگور کیتا گیا مینوں کیوں زندہ نو قبر دے اندر دفنایا گیا دس اوتھے حد دا مسلمان کی جواب دے گا بیٹی دے نال نفرت کرن والا بیٹی نو مارن والا بیٹی نو آر جانن والا جدو ساری دنیا جمع ہوئے گی سارے نبی ولی عالم اللہ دا درب لگا ہوئے گا تے پھر اج دا باپ اوتھے کی جواب دے گا او یار نبی پاک دا فرمان اپنے ذہن دے اندر بٹھا لے جن نے 3 بیٹیاں دی اچھی پرورش کیتی 2 دی اچھی پرورش کیتی ایک بیٹی بھی اچھی پرورش کر دیتی کل قیامت دا دن ہوئے گا وہ بیٹی اپنے باپ نو جہنم کو بچا لے گی اس بیٹی تے باپ دے درمیان جہنم دے درمیان ایک آڑ بن جائے گی ایک دیوار بن جائے گی اپنیاں بیٹیاں دی اچھی پرورش کرو اپنیاں بیٹیاں دی اچھی تربیت کرو اج دا مسلمان کیویں اپنیاں بیٹیاں دی اچھی تربیت کر سکدا ہے گھر دے اندر ٹیلی ویژن لگا ہے ٹیلی ویژن تے فلم چلدی ہے پئی باپ بھی بیٹھا ہے پتر بھی بیٹھے نے ماں بھی بیٹھی ہے بیٹیاں بھی بیٹھیاں نے تے سارے رل کے فلم ویندے نے پے سارے رل کے ڈرامہ ویندے نے پے اے تو اپنی بیٹی دی تربیت کر رہے ہیں اے تو اپنی بیٹی دا کردار بنا رہے ہیں اے تو اپنی بیٹی نو اپنے واسطے جنت دا سامان بنا رہے ہیں اگر واقعتاً چاہنا ہے تیری بیٹی تیرے واسطے جنت دا سامان بن جائے پھر اپنی بیٹی دی تربیت کر پھر اپنی بیٹی نو حیادار بنا بیٹیوں بہنوں اگر چاہدیاں کہ کل قیامت والے دن تواڈے باپا نو اللہ جنت دے دے تواڈے باپا نو اللہ جنت عطا کر دے پھر اپنے باپ دی پگ دا خیال کریا کرو اپنے باپ دی چٹی چادر دا خیال کریا کرو بیٹیاں دی تربیت انج کر جویں ولی شعیب نے کیتی سی نبی موسیٰ علیہ السلام نے انج مدین دے کنویں تے پہنچے نے مدین دے کنویں تے پہنچے نے ویندے کی نے سارے لوگ جمع نے اپنے جانوراں نو پانی پلا رہے نے حضرات توجہ میری طرف کریا جے ذرا جانوراں نو پانی پلا رہے نے تے 2 نوجوان لڑکیاں ایک سائیڈ تے اپنے جانوراں نو اپنیاں بکریاں نو لے کے کھڑیاں نے تے نبی موسیٰ علیہ السلام بڑے پریشان ہوئے معاملہ کیے معاجرہ کیے نہ اگے بڑھ کے پانی پلا رہی نے نہ واپس جا رہی نے ایک سائڈ سے کھڑیاں ہوئی نے نبی موسیٰ علیہ السلام چلدے چلدے انہاں دونوں جوان لڑکیاں دے کول پہنچے تے نبی موسیٰ علیہ السلام پوچھدے نے میریو بہنوں مینوں ایک گل دا جواب دے دیو نا تسی جوان 2 لڑکیاں
बकरियां चराण वास्ते, बकरियां नू पानी पिलाण वास्ते घरों निकलियां जे। मैनू दसो ना तुहाडा भरा क्यों नहीं आया, मैनू दसो ना तुहाडा वीर क्यों नहीं आया, मैनू दसो ना तुहाडा बाप क्यों नहीं बकरियां चराण वास्ते आया। ते एक साहबे दे लेसरां तर्जमानी कीती, आंदे ने मूसा पूछया नी तुसी हां कलियां क्यों माल चरावण आईया। मूसा पूछया नी तुसी हां कलियां क्यों माल चरावण आईया। परदे विचों रो के बोलियां शुएब वली दियां जाइयां। ते रो के आंदियां की ने, आंदियां ने ए वीरा नाल सी आंदे साडा, वे वीरा ऐ साडे नाल सी आंदा, आंदा सी बाप प्यारा। मूसा गया हुण क्यों नहीं आया तुहाडा बाप प्यारा। दोवें नौजवान लड़कियां रो के आंदियां ने, ए आने वाले मुसाफिरा साडा वीर दुनिया ते कोई नहीं, साडा भरा दुनिया ते कोई नहीं, साडा बाप अगे वही बकरियां चराया करदा सी, अगे वही बकरियां नू पानी पिलाया करदा सी, लेकिन साडा बाप बीमार हो गया है, साडे बाप दीयां हड्डियां कमजोर हो गईयां ने, साडे बाप दीयां अखां भी कमजोर हो गईयां ने। इस वास्ते हुण असीं अपनियां बकरियां नू पानी पिलाण वास्ते आनियां वां। जदों मैं सारे लोग पानी पिला के चले जांदे ने, उदों असीं अगे बढ़ के बचिया कुचिया पानी अपनियां बकरियां नू पिला के लै जानियां वां। हज़रात बात मुख्तसर करदा जावां, नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दियां बकरियां नू पानी पिलाया ते इन्हां नू रवाना कर दिता है ते चलदियां जा रहीआं ने। जदों घर दे अंदर पहुंचदियां ने, जेड़े इन्हां दे अब्बू जान ने, कईयां ने लिखे है जी ए नबी शुएब सन ते कईयां मुफस्सिरीन ने लिखे है ए नबी शुएब नहीं बल्कि अल्लाह ताला दे वली सन जिन्हां दा नाम शुएब सी। बहरहाल गल समझाना मकसूद है, तवज्जो करिया जे जरा। ते बाप शुएब पुछदा ए मेरियो बेटियो, ए मेरियो धीओ, अज जल्दी आ गईयां जे, वजह की है? अज इंज लगदा है तुहाडीआं बकरियां भी रजियां ने, जेड़ियां बकरियां अगे भुखियां आंदियां सन, तुसी भी लेट आंदियां सो, अज जल्दी आ गईयां हो ते बकरियां भी रजियां ने। क्या अज दे बाप ने कदी अपनी बेटी दे कोलों सवाल कीता है, बेटी तेरा स्कूल, तेरा कॉलेज, तेरी यूनिवर्सिटी ते 1 बजे खत्म हो जाती है, तू 3 बजे क्यों घर दे अंदर दाखिल हो रही है? क्या कदी किसी बाप ने अपनी बेटी दे कोलों सवाल कीता है, ऐ मेरी बेटी तेरी अकेडमी 6-7 बजे खत्म हो जाती है, तू 9-10 बजे क्यों घर दे अंदर आ रही है? क्या कदी किसी बाप ने अपनी बेटी दे कोलों पूछे है, ऐ मेरी बेटी मेरी आमदन ते इतनी नहीं है, इतना महंगा मोबाइल तेरे कोल कितों आया? क्या कदी किसी बाप ने पूछे है, ऐ मेरी बेटी मेरी ते आमदन इतनी नहीं है, तेरे कोल इतना महंगा परस कितों आया है? अज दे बाप दे कोल वक्त ही नहीं अपने बच्चियां नू टाइम दे लवे, अज दे बाप दा ध्यान ही अपनी औलाद वाल नहीं कि अपनियां बेटियां दा ख्याल करे। अपनियां बेटियां नू पुछो, अपनियां बेटियां दे कोलों पुछ दस करया करो, नी मेरी प्यारी है बेटी है, तू मेरी इज्जत है, तू मेरी इज्जत है, दस ते सही ना मैं ते तेनू मोबाइल लेके नहीं दिता, मोबाइल तेरे कोल किस तरह आया वे? शेख अब्दुल मन्नान रासग हाफिज़हुल्लाह तआला ने एक वाकया बयान कीता।
بڑا دردناک تے زمین پیراں دے تھلوں زمین نکالن والا واقعہ آندے نے ایک باپ میرے کول آیا ہے ایک لمبی لمبی چٹی داڑھی والا انج میرے کول آیا آ کے بیٹھ کے چھم چھم روئی جاندا ہے میں پوچھیا بابے او دسو گل کی ہے بابا جی کیوں روندے ہو پے تے بول کے آندا ہے حضرت جی میری جوان بیٹی کالج دے اندر پڑھدی سی میری بیٹی نے اصرار کیتا ابو جی میں کالج دا کم کرنا ہوندا ہے مینوں موبائل لے کے دیو میں موبائل تو بغیر گزارا نہیں موبائل تے یو کم ہو سکدا ہے باپ آندا ہے حضرت جی شیخ جی میں محنتاں کر کے مزدوریاں کر کے پڑھ تڑ کے اپنی دھی نوں موبائل لے کے دیتا تے آندا ہے حضرت جی ایک دن رات نوں تہجد دے ٹائم میں اللہ دی عبادت کرن واسطے اٹھیا ہاں تہجد دے ٹائم میں 2 رکعت نفل پڑھن واسطے اٹھیا آندا میری بیٹی دے کمرے چوں آواز آندی ہے پئی انج میں چلدا جدوں اپنی بیٹی دے کمرے دے نزدیک گیا میری بیٹی کسے غیر محرم دے نال گلاں کردی سی پئی میری بیٹی کسے لڑکے دے نال گپاں ماردی سی پئی میں دروازہ کھولیا اندر داخل ہویا موبائل پکڑیا میں میسج ویکھے بڑے گندے گندے میسج میرے پیراں تلوں زمین نکل گئی آندے حضرت جی میری بیٹی اگے ودی میرے ہاتھ دے وچوں موبائل کھچ کے تے میرے منہ تے کھچ کے تماچا مار دیے میرے منہ تے تماچا مار کے آندی ہے ابو جی تسی میرا موبائل کیوں پکڑیا تانوں کنے اجازت دتی میرے کمرے دے اندر آن دی او باپ جن نے محنتاں کر کے مزدوریاں کر کے اپنی بیٹی نو پڑھایا اپنی بیٹی نو لکھایا اج اسے بیٹی نے اپنے باپ دی چٹی داڑھی دا بھی خیال نہیں کیتا تے اپنے باپ دے چہرے تے تھپڑ سیل کر دیتا شیخ صاحب دے کول بیٹھ کے روئی جاندا ہے اج اسی بھی اپنیاں بیٹیاں اپنے بیٹیاں اپنیاں بیٹیاں اپنی ساری اولاد دا دھیان رکھیے کہ ساڈی اولاد کی کردی ہے بھئی ساڈی اولاد موبائل دا کمپیوٹر دا لیپ ٹاپ دا غلط استعمال تے نہیں کر رہی یہ ساریاں والدین دیاں ذمہ داریاں نے حضرات آئیے ذرا توجہ کیجئے باہر دور نہ نکل جائے یہ بیٹیاں جدوں گھر پہنچیاں جناب شعیب علیہ السلام نے انہاں دے کولوں سوال و جواب کیتے انہاں نے سوالاں دے جواب دیتے آندیاں نے ابو جی ایک مسافر سانو نظر آیا او مسافر ساڈے کول آیا آ کے انہیں ساڈیاں بکریاں نو پانی پلایا تے روانہ کر دیتا تے حضرت شعیب رحمت اللہ علیہ فرماندے نے اے میری او بیٹیو جاؤ انہوں میرے کول لے کے آؤ میں انہوں کچھ تحفہ دینا چاہنا جنہ میریاں بیٹیاں دی مدد کیتی ہے حضرات جڑی چھوٹی بیٹی ہے نا وہ اپنے گھروں نکلیے نبی موسیٰ علیہ السلام نو بلان واسطے ادو پردے دا حکم بھی نازل نہیں ہویا سی تے اپنا ادھا چہرہ اس بیٹی نے چھپایا ہویا ہے عاجزی اور انکساری دے نال گھروں نکلیے تے چل دی جا رہی ہے اج دی بیٹی اج دی عورت اج دی بیٹی جدوں گھروں باہر نکل دی ہے 50,000 دا 35,000 دا 20,000 دا سوٹ پایا ہے لیکن میری یہ بہنیں میں نو دستے صحیح نہ اس سوٹ دا کیا فائدہ اگر پہنن دے باوجود بھی تیرے جسم دے عذاب بالکل صاف نظر آنے نے اس سوٹ دا کیا فائدہ اس برکے دا کیا فائدہ جنوں پہنن دے بعد لوگ تینوں ویکھ کے آکھن اج تے برکے بھی ڈیزائناں والے آ چکے نے ڈیزائناں والے برکے پائے جاندے نے تاکہ لوگ ساڈی طرف متوجہ ہون اج دی عورت اج دی بیٹی خوشبو لگا کے جدوں محلے دے اندر نکل دیے پورے محلے نو پتہ چل جاندا ہے جی نے خوشبو لگائی ہے حضرات انج نہیں بلکہ اے بھی ایک بیٹی ہے حضرت شعیب رحمت اللہ علیہ دی بیٹی اپنے گھروں باہر نکلی ہے نبی موسیٰ علیہ السلام نو نال لے تے واپس آ رہی ہے اللہ ملک العالم اس بیٹی دی حیا اللہ پاک نو اس بیٹی دی چال اتنی پسند آئی ہے چل دی زمین تے پئی ہے اللہ نے آسمان تے قرآن بنا چھڑیا ہے
چل دی زمین تے وے تے اللہ ملک اللہ نے اپنا قرآن نازل فرما دیتا. اللہ فرماندے نے فجاءتہ احداہما تمشی علی استحیاء فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین. او یارو اپنیاں بیٹیاں دی تربیت بھی ایسی کرو نا, اپنیاں بیٹیاں دی تربیت بھی ایسی کرو جیسی تربیت حضرت شعیب رحمت اللہ علیہ نے کی تھی. بیٹی چل دی زمین تے وے اللہ ملک اللہ نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا ہے. حضرات آئیے ذرا توجہ کیجئے, بیٹیاں نال محبت, بیٹیاں نال پیار. آمینہ دے لال علیہ السلام نے اعلان فرمایا, آقا فرماندے نے من آل جاریتینی حتی تبلغا جاء یوم القیامت انا وہوا کہاتین. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنہوں اللہ مالک اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں, انہاں دونوں بیٹیاں دی اچھی پرورش کردا ہے, انہاں دونوں بیٹیاں نال محبت کردا ہے, انہاں دونوں بیٹیاں نال پیار کردا ہے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا, اللہ پاک اینو جنت بھی عطا کرن گے تے جنت وچ میں محمد دا ساتھ بھی عطا کر چھڑن گے صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا کل قیامت دا دن ہوئے گا, اللہ پاک بیٹیاں دی پرورش کرنے والے, بیٹیاں نال محبت تے پیار کرنے والے نو اپنی جنت دا مہمان بنا دین. اور نبی پاک نے اشارہ فرمایا آنا باہوا کا ہاتھ تئی. آقا فرماندے نے بیٹیاں نال محبت تے پیار کرنے والا تے میں جنت وچ انج نال ہوواں گے جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال. اے بیٹی دی اچھی پرورش تے بیٹی نال محبت کرنے والے دا اجر تے بیٹیاں نو آر جاننے والو, بیٹیاں نال نفرت کرنے والو. آؤ ذرا سنو امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دے دور دا واقعہ. امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دے دور دا واقعہ بیان کردے نے. ایک شخص سے تے اللہ ملک اللہ نے انہوں ایک بیٹی عطا کی. اللہ کمل حاکمین نے ایک بیٹی عطا کی تھی. ایک تو بعد دوسری, دوسری تو بعد تیسری, تیسری تو بعد چوتھی, چوتھی تو بعد پنجویں, پنجویں تو بعد جدوں چھٹی بیٹی دے گھر دے اندر ہوندی ہے نا, اپنی بیوی اپنی زوجہ نو مخاطب کر کے کی آندا ہے اے میری زوجہ, اے میری گھر والیے, اگر ستویں مرتبہ بھی تیرے گھر دے اندر بیٹی ہوئی, اگر تو میں نو بیٹا نہ دیتا تینو تیریاں بیٹیاں سمیت ہی میں گھروں باہر کر دیاں گا, تینو تیریاں بیٹیاں سمیت ہی میں سسرال روانہ کر دیاں گا. حضرات اج کل دے معاشرے دے اندر بھی یہ دھمکی دتی جاندی ہے, اگر بیٹی پیدا ہوئی تے بیٹی چک تے اپنے گھر چلی جا, ایک تو بعد دوسری بیٹی پیدا ہو جائے تے انہوں نحوس سمجھیا جاندا ہے, اس بی بی نو نعوذ باللہ منحوس سمجھیا جاندا ہے. بڑیاں بڑیاں داڑیاں والے تے بڑے بڑے پردہ کرنے والے کرانے ویکھے نے جڑے انہاں بیٹیاں نال نفرت کردے نے, جڑے انہاں بیٹیاں نال محبت تے پیار نہیں کردے. او یار کی کرنا میں تیریاں انہاں داڑیاں نو, کی کرنا میں تیرے انہاں پردیاں نو, اگر تو بیٹی نال ہی محبت نہ کرے, اگر تو بیٹی نال ہی پیار نہ کرے. حضرات چھٹی مرتبہ جدو بیٹی ہوئی آندا ستویں مرتبہ
مینوں پتر ہی چاہیدا ہے، اگر تو پتر نہ مینوں دتا تے میں تینوں تیرے گھر دی طرف روانہ کر دیاں گا۔ امام صاحب فرماندے نے اے بندہ جدوں رات نو اپنے بستر تے ستا ہے، رات نو اپنے بستر تے ستا آرام کردا ہے پیا، خواب آئی، خواب دے اندر ویندا کیے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، قیامت برپا ہو چکی ہے، زمین تباہ ہو گئی، آسمان تباہ ہو گئے، پہاڑ تباہ ہو گئے نے، قیامت برپا ہو چکی ہے، حشر دا میدان لگا ہوا ہے، حشر دے میدان دے اندر اللہ اعلان فرماندے نے اے میرے فرشتے ہو، اے میرے فرشتے ہو، اس بندے نو جہنم دا بالن بنا دیو، اینو جہنم دے اندر سٹ دیو۔ حضرات توجہ کرے آج ذرا، او بندہ آندا ہے جدوں مینوں جہنم دے دروازے دے کول لے کے جاندا گیا نا، میری سب تو بڑی بیٹی مینوں خواب دے اندر ملدی ہے، انج جہنم دے دروازے دے اندر کھڑی ہو جاندی ہے تے فرشتیاں دیاں منتاں کرن لگ پیندی ہے، آندی ہے نا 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 میرے بابا نو جہنم اندر نہ سٹیا جے، میرے بابا نو اگ اندر نہ سٹیا جے۔ جاندے ہو نا توحید مسجد والے ہو، کماہاں دے پاسی ہو، جہنم دے 7 دروازے نے، جنت دے 8 دروازے نے، پہلے دروازے تے لے کے گئے بیٹی اگے کھڑی ہو جاندی ہے، آندی ہے میرے بابا نو اگ دے اندر نہ سٹو، دوسرے دروازے تے گئے، دوسری بیٹی آڑ بن جاندی ہے، آندی ہے میرے بابا نو اگ اندر نہ سٹو، تیسرے دروازے تے تیسری بیٹی، چوتھے تے چوتھی بیٹی، پنجویں تے پنجویں بیٹی، ہن چھٹے دروازے تے جدوں لے کے آندا گیا سب تو چھوٹی بیٹی ترلے پاندی ہے بھئی، آندی ہے نہیں نہیں کوئی میرے بابا نو اگ دے اندر نہ سٹے، میرے باپ نو اگ دے اندر نہ سٹو۔ تے جدوں اینو 7ویں دروازے تے لے کے جاندا گیا، 17ویں دروازے تے جدوں پہنچیا کوئی بیٹی نظر نہیں آ رہی، کوئی گھر دا جی نظر نہیں آ رہا، آندا فرشتیاں مینوں دھکا دے کے جہنم دا بالن بنا دیتا۔ اسی وقت ہی آندا میری اکھ کھل گئی، میں اللہ مالک اللہ دے کولوں توبہ کیتی، میں کہیا اللہ سونیا مینوں معاف کر دے تے مینوں 7ویں بیٹی ہی دئی جڑی مینوں تیری جہنم کولوں بچا لے۔ اپنی زوجہ نو بھی اٹھایا، او دے کولوں بھی معافی منگی، آندا اے میری زوجہ اے میری بیوی آ دوویں وضو کر کے مصلی تے بیٹھ جائیے تے اللہ کولوں 7ویں بیٹی دا سوال کریے کہ اللہ 7واں بیٹا نہ دئی بلکہ اللہ 7ویں نمبر دے بھی بیٹی عطا کر دینی۔ حضرات صحیح واقعہ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نے بیان کیتا، تے کیوں اج تو بیٹی نال نفرت کرے، اج کیوں ایک تو بعد دوسری تے دوسری تو بعد اگر تیسری بیٹی پیدا ہو جائے تو بیٹی نال نفرت کرن لگ جانا ہے، اپنی بیوی نال نفرت کرن لگ جانا ہے، اپنی بیوی نو بھی نفرت دیاں نگاہاں نال ویکھن لگ جانا ہے۔ میرے تے پیغمبر دیاں 4 بیٹیاں، 4 نال میرے پیغمبر محبت کریا کر دے، 4 نال ہی میرے پیغمبر پیار کریا کر دے۔ حضرات توجہ کریا جذرا بات دور نہ نکل جائے، اور لوگ بیٹیاں بیٹی جدوں گھر دی اندر پیدا ہو جائے لوگ اس واسطے ڈردے نے کل نو جدوں اینو دے گھر دی طرف روانہ کران گے، کل نو جدوں اپنے سسرال جائے گی پتہ نہیں میری بیٹی دے نال کی بنے گا، پتہ نہیں میری بیٹی نو اچھا خاوند بھی نصیب ہوئے گا کہ نہیں۔ بیٹیاں دے مقدراں تو والدین ڈر جاندے نے، بیٹیاں دے مقدراں تو ماپیاں دیاں اکھاں ڈل پیندیاں نے۔ اللہ جنہاں نو بیٹیاں دتیاں ہی اللہ کدی بھی انہاں نو بیٹیاں دا دکھ نہ دکھاویں، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے انہاں نو بیٹیاں دے سکھاں دے نال ہی مالا مال فرما دے، کدی بھی بیٹی دا دکھی چہرہ ویکھنا نصیب نہ کری۔ ہمیشہ بیٹیاں ہسدیاں رہن، ہمیشہ بیٹیاں مسکراندیاں رہن، ہمیشہ سب دیاں پیٹ دیاں وسدیاں رہن، سب دیاں بیٹیاں ہسدیاں رہن، کدی بھی کسے دی بیٹی نو کوئی دکھ نہ آئے، کدی بھی کسے دی بیٹی نو کوئی تکلیف نہ آئے۔
ابتدا دے اندر سب تو پہلے نمبر تے جڑا بیٹی دا حق ماریا جاندا ہے وہ اے ہے کہ بیٹا پیدا ہویا مبارک دتی ہے، بیٹی پیدا ہوئی مبارک ہی نہیں دتی۔ پھر آخر تے جدوں وراثت تقسیم کرن دا وقت آندا ہے اودوں آندے نے تیری شادی تے 5 لاکھ لگایا، تیری شادی تے 10 لاکھ لگایا، ہن تو اپنا حصہ بھی لین آ گئی ہے۔ او میرے ویر، اگر تو اپنی بیٹی دی شادی تے 5 لاکھ لگایا ہے، اگر تو اپنی بیٹی دی شادی تے 10 لاکھ لگایا ہے تے اس 10 لاکھ دے بدلے اللہ نے تیرے نام جنت لکھ چھڈی ہے، اللہ نے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے۔ بیٹیاں دے حق نہ کھایا کرو، انہاں نمانیاں بیٹیاں دے حق انہاں نوں دیا کرو۔ یہ بیٹیاں تے اتنیاں نازک اور اتنیاں معصوم ہوندیاں نے، کدی بھی اپنے بابا واسطے بد دعا نہیں کردیاں۔ باپ حصہ دے دے پھر بھی ٹھیک ہے، باپ نہ دے پھر بھی ٹھیک ہے، بھرا حصہ دے دین پھر بھی ٹھیک ہے، بھرا حصہ نہ دین پھر بھی ٹھیک ہے۔ کدی بھی انہاں بیٹیاں نے انہاں بہناں نے اپنے بھراواں واسطے اپنے والدین واسطے بد دعا نہیں کی۔ اور حضرات اج تیرا میرا معاشرہ ہے، میں جدی زبان تو سننا وہ مینوں یہ آندا ہے حضرت جی دعا کریا جے اللہ پتر دے، دعا کریا جے اللہ سونا جا پتر دے دے۔ اج تک کسی دی زبان چوں یہ نہیں سنیا حضرت جی میرے لیے دعا کریا جے اللہ مینوں بیٹی دے دے۔ ساڈے استاد حافظ محمد زبیر صاحب حافظ اللہ تعالی آندے جدوں میری شادی ہوئی میری خواہش سی اللہ مینوں پہلا پتر دے، لیکن اللہ تعالی نے مینوں پہلی بیٹی دیتی۔ آندے جنی خوشی مینوں بیٹے دے پیدائش تے ہونی سی نا، بیٹی دی پیدائش تے مینوں انی خوشی نہیں۔ پھر آندے نے دوسری مرتبہ جدوں میری بیوی امید تو ہوئی نا ادو میں اللہ کو دعا کی تھی اللہ میں دوسری بھی بیٹی دے، یعنی بیٹی دی محبت ویکھی، بیٹی دا پیار ویکھیا، بیٹی دی چاہت ویکھی تے اللہ کو یہ دعا کی تھی اللہ میں دوسری بھی بیٹی دے۔ میرے بھائی میرے برادر انہاں بیٹیاں نال محبت کریا کرو، خدا را انہاں بیٹیاں نال پیار کریا کرو۔ آخر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دا ترجمہ انج کرنا چاہواں گا کہ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا اُتے آلہ رتبے پا گیا، ہویا ساتھ نصیب نبی دا اُتے آلہ رتبے پا گیا۔ اور دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ اور بیوی بہن بیٹی تے ماں لوگو، بیوی بہن بیٹی تے ماں لوگو، اندی اپنی اپنی تھان لوگو، بن دیئے جنت دی چھان لوگو، بن دیئے جنت دی چھان لوگو، سونا رحمت جڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ اور بڑا پیارا جملہ، بیٹی خوشبو بھریا پھول لوگو، بیٹی خوشبو بھریا پھول لوگو، کوئی ملے نہ بازاری چمل لوگو، بیٹی خوشبو بھریا پھول لوگو، اے ملے نہ بازاری چمل لوگو، ہیرا موتی انمول لوگو، ہیرا موتی انمول لوگو، حمزہ مکتی گل مکا گیا۔ دو بیٹیاں پالی
قربانیاں جننے انہوں پاک نبی فرما گیا. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر الدعوانا الحمدللہ رب العالمین.